سامنے بڑے ہون حضرات محترم آپ ممبر تے بیٹھے نے آپ نے فرمایا لوگو سلونی سلونی میرے کو سوال کرو اج جو پوچھو گے علی اس دا جواب دے دے گا علی اس دا میرے پیارے امام انبیاء نبی دے غلاموں آپ نے فرمایا لوگو میرے کو سوال کرو جو بھی سوال کرو گے علی اس سوال دا جواب دے دے گا حضرات محترم ایک بندہ کھڑا ہو گیا ہے انسانی شکل دے وچ آ کے کھڑا ہو گیا ایک بندہ کھڑا ہو گیا عرض کرتا ہے علی پیارے علی کسی دعویٰ کیتا ہے میرے کو سوال پوچھو میرے کو زمینہ دے رستے پوچھو میرے کو آسمانہ دے رستے پوچھو اج جو بھی پوچھو گے میں جواب دیواں گا آن والا کہتا ہے علی یہ تے دسو جبریل کتھے علی جبریل کتھے آپ نے حضرات محترم آسمان ول ویکھیا زمین ول ویکھیا آپ نے فرمایا سوال کرنے والیا میں ستی آسمان زمین دیکھ لیا نے میں سدرۃ المنتہا بھی دیکھ لیا ہے مینوں جبریل کدھر نظر نہیں آیا سوال کرنے والیا مینوں تے جبریل تو ہی لگنا ہے مینوں جبریل تو ہی لگنا ہے ایک اور یہودی اٹھ کے کھڑا ہو گیا کہتا ہے یہ گل کا جواب دیا آپ نے فرمایا پوچھ اوے پوچھ کی پوچھنا چاہنا ہے عرض کرتا ہے پیارے علی اے تے دسو کدی خدا نو بھی ویکھیا جے علی کدی اپنے رب نو بھی ویکھیا جے او دن رات جس نو سجدے کردے ہو او جس دی پوجا کردے ہو کدی اپنے رب نو بھی ویکھیا جے حضرات محترم مولا علی نے فرمایا او یہودیا کیسا سوال کر چھڈیا او رب کعبہ دی قسم علی سجدہ ایک کر لیندا ہے دوسرا سجدہ